الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید قال اللہ تبارک و تعالی یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ ایمان والو اللہ تے اون دے رسول دی اطاعت کرو، اپنے عمل برباد نہ کرو۔ چار بندے جڑے دھرتی تے ٹردے پھردے یقین کر گنن او جہنم وچ ویسن۔ جہنم کوئی کھڈونا نہیں، معمولی شے نہیں۔ اللہ رب کائنات نے ارشاد فرمایا تطلع علی الافئدہ، جہنمی جڑے ویلے جہنم کو دیکھ سندا انہیں کو دل دے دورے پے ویسن۔ بے مقام تے ارشاد فرمائے انہا ترمی بشرر کالقصر کانہا جمالات صفر، وہ بھا ایڈی خوفناک ہے اونجا چنگاریاں ایویں جی میں بہوں وڈے وڈے محل ہوئن اتو دے اٹھ دین وال ویچ ڈھائے وین دوروں ای محسوس تھی دے جی میں رتیاں ڈاچین بھا چو نکلیں تے ولا ویچ گن کے۔ جیڑی بھا دی چنگاری اتنا خوفناک ہوئے وہ بھا کتنا خوفناک ہو سی۔ چار بندے، پہلے نمبر تے او بندہ جڑا مشرک ہے، اللہ رب کائنات دی معرفتوں کو حاصل کہنی، شرک کریں دے، اللہ دی عبادت وچ بے کو شریک سمجھ دے، اپنی نظر و نیاز، اپنی ضروریات، مشکل کشائی، حاجت روائی وچ اللہ دا شریک کار بنائی ودے۔ یقین کر گنو جو جنت ہی نہیں وجنا اے جہنم وچ ویس۔ دوجے نمبر تے وہ بندہ جڑا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اتباع نہیں کریں دا، بجائے اتباع دے بدعتی بنیا ودے، مبتدع، گال اپنی ہے، اپنے پیو ڈاڈا دیے، اپنی مولویوں دی لکھی ہوئی کتابیں دیے، بیادری دی گال ہے، رسم و رواج اپنے قوم دین، اور دعویٰ کیا کریں دے یہ دین ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا۔ اے بندہ بھی جنت وچ نہیں ونجنا، جہنم وچ ویسی۔ تریجے نمبر تے وہ بندہ جڑا عملی زندگی دے وچ تا ہے لیکن ریاکاری کتے عمل کریں دے، اللہ دی رضا کتے نہیں کریں دا۔ وہ بھاویں عالم دین ہے، قاری قرآن ہے، مالی خیراتاں کرنا لائے، فرضی تے نفلی عمل کرنا لائے، عملی زندگی جتنا سونی پیاری تے چنگی بھی کیوں نہیں، اللہ رب کائنات نے ان کو آکھ دے ونے جو اے میری رضا کتے تے نہیں کیتا۔ دنیا دے اندر تو جاہو جلال چاہتا ہوئے، اشتہاریں دے وچ اپنے نام لکھواونا چاہتا ہوئے، دنیا دے اندر تے کو کرسی تے عزت و جاہو جلال دی طلب ہے، میں تے کو دنیا چو سارا کچھ دے دیتا ہون میرے کنے کے شے کہنی دفعے تھی ونج فرشتے کو حکم مل سی چاہتے کو جنت میں سٹ گئے۔ اے بندہ بھی جنت چ نہیں ونجنا۔ چوتھے اور آخری نمبر تے وہ بندہ جڑا عملی زندگی دے اندر تا ٹھیک ہے، عمل ہیں، وڈے وڈے عمل ہیں، بڑے سونے عمل ہیں، لیکن عملی زندگی دے نال نال برائیاں ہیں، سیاہکاریں ہیں، چٹے ڈی کو مفتی ہے، ملائیں، حاجی صاحب ہے، نمازی ہے، جڑے ویلے رات دا اندھارا تھی دے ہوں ویلے شراب ہے، زنا ہے، چوری ہے، ڈاکہ ہے، بد عملی دی زندگی ہے۔ اے بندہ جنت چ نہیں ونجنا، جہنم دا ایندھن بن ویسی۔
آفتاب رسالت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندن سنن ابن ماجہ دی حدیث بہوں لوگ ہوئے میری امت قیامت علی اللہ دے حضور پیش تھی سن عملیں دے بنڈل چاتی ودے ہو سن کنجڑیاں بھری ودے ہو سن اتنے وڈے وڈے عمل جویں تہامہ دے پہاڑ ہوندے تہامہ ایک عرب دے وچ پہاڑی سلسلہ ہے کوئی ایک دو پہاڑ نہیں میلے تے پھیلیا ہویا اتنے وڈے وڈے بھاری عمل لیکن جڑے ویلے میدان حشر دے اندر اللہ رب کائنات دے حضور پیش تھی سی فجعلہ اللہ ہباء منصورا اللہ پاک کو ایویں اڑا دے سی جویں ریت دے ذرے فضا وچ بکھر ویندے صحابہ کرام نے پوچھے یا رسول اللہ وہ کون ہیں فرمایا وہ تہاڈے جی ہیں انسان ہیں تہاڈے جے عملی زندگی ہے انہاں دی نمازاں بھی ہیں روزے بھی ہیں زکاتاں بھی ہیں لیکن جڑے ویلے انج تھیندن اللہ دی مخلوق کنے ہٹ دین رات دا سناٹا اور اندھارا تھی ویندے او بد عملی دی زندگی گزریندن اللہ کنے نہیں ڈر دے اللہ دی خوف اور خشیت انہیں دے سینے دے وچ کہیں نہیں ہوندی مالک کنے ڈرنا چاہیے لوگیں کنے ڈر دین حالانکہ جزا اور سزا تا میرے مالک دے ہاتھ چے انسانے دے ہاتھ چ نہیں یہ ڈرنا ہوندے کنے چاہیے لیکن اللہ دی مخلوق کنے ڈر دے اللہ کنے نہیں ڈردا ہی بندے کو بھی جہنم دے وچ سٹیا تسی جنت وچ کون ونجنے ٹائم مختصر ہے مختصر معروضات نال جیڑا بندہ موحد ہے وہ جنت وچ ویسی متبع سنت جنت وچ ویسی اللہ دی رضا کتے عمل کرن والا پوری زندگی عملی بسر کریں دے اللہ دی رضا دے اندر اون مالک کو خوش کرن کیتے او بندہ جنت وچ ویسی اور جڑا تقوی اختیار کریں دے فی السر والعلانیہ لوگیں دے بھاویں سامنے ہے بھاویں اون دی تنہائی والی زندگی ہے ایک مالک کنے ڈر دے اون تو سوا کہیں کنے نہیں ڈردا ہزاراں دفعہ واقعہ سنیا اسی سیدنا ابو مرثد غنوی رضی اللہ تعالیٰ ایک نبی علیہ السلام دے پیارے اور سونے صحابی ہیں آپ نے ذمے ایک ڈیوٹی لئیے نے مکہ مکرمہ دے اندر ہیں ہجرت تھی چکی ہے لوگ مدینہ منورہ پہنچ گئے مسلمان کافرے نے کچھ مسلمانے کو قید کر دیتے اپنی ڈیوٹی لئیے میں روزانہ ایک بندے کو چیساں مدینہ منورہ دے راہ چھوڑتے ان کو آزاد کروا رہے ساں کہیں کو پتہ کہ نہیں مالک کو پتہ ہے یا ابو مرثد کو پتہ ہے رات کو دیوار ٹپ دے کنڈی بھنے دے انہیں کو قید صعوبت چوں آزاد کرویں دے بیڑیاں بھنے دے زنجیریں تو آزاد کرتے مونڈے دے سوار کرتے مدینہ دے رستے دے چھوڑ آنے وانتے ڈیلی ایک بندہ چوری تھی نہ پہ آج دا نوجوان مسجد دے ٹوٹے لہمن دے کھڑے تھیا آج دا نوجوان مسجد دے جتیاں چاون دے کھڑے تھیا اور او جہاد فی الاسلام مجاہدین دے کم آوڑ والے انسان او عظیم المرتبت آقائے نامدار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جان نثاران صحابی ان نے اپنی ڈیوٹی کیا لئی ہوئی ہے ہمدردی ہے محبت ہے آپ آزاد ہیں لیکن چاندن کوئی قید چ نہ رہے مسلمانے دی تکلیف دکھ برداشت نہیں تھی نا اساں وسے وچ کہیں کو پریشان دیکھوں بدحال دیکھوں کھلا کریں دے ہیں ہنس دے ہیں انہیں دی لاچاری اور بے کسی دے ہوتے خوش تھی دے ہیں لیکن وہ بے چین تھی ویندیان پریشان تھی ویندیان موڑے دے چاہ دے سوار کریں دیں ایک رات دا واقعہ ہے وہ نکل دے اپنے مشن دے اگو دے دے کہ میں لگ دے کوئی بندہ آندہ پہ اللہ اکبر روک ویندے لک ویندے اگو جڑا بندہ آندہ پہ وہ قریب آگے وہ نال آتے آدھے ابو مرثد میں سنجان کے دے دیکھوں ابو مرثد ہیں اکھے ہاں تو کون نہیں اکھے سنجان وال اکھے سی تو لگ دے اناک ہیں اناک ایک عورت دنا ہے فاحشہ ہی بدکار آئی اپنے کہیں مشن چو رات کو جڑے بدکار عورتیں دے کم ہوندن فارغ تھی تے اپنے راہ تے ویندی پئیے یا اللہ جانے او اپنے کام کیتے ویندی پئیے پرانی شناسائی ہے ادھی اچھا ابو